بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. اما بعد فاعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون وقال الله عز وجل في موضع آخر اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی اللہ رب العزت دی ذات بابرکت دے واسطے درود و سلام انگنت لا تعداد بے حد و حساب بے شمار اس ہستی اقدس و مقدس سے جنہ دا نام نامی اسم گرامی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت اور بخشش دی دعا صحابہ اکرام تابعین اولیاء اکرام محدثین دے واسطے عزیز و صاحب و دوست و بزرگ و میری پردہ نشین ماؤں اور بہنوں اج دے خطبہ جمعہ دے اندر غفلت دا مفہوم ایدی اقسام دے حوالے نال گفتگو کران گے اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے سانو سب نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے غفلت دا اگر ایدی تعریف کریے تو غفلت آکھیا جاندا ہے کسی ایسی چیز نو انسان اگنور کر دے بھلا دے جڑی اس قابل ہوئے کہ انہوں یاد رکھیا جائے اس چیز دا تقاضا ہے وہ دی اہمیت دا یہ لیول ہے کہ انہوں ہر وقت یاد رکھیا جائے انہوں بھلا دینا اگنور کر دینا نظر انداز کر دینا انہوں غفلت آکھیا جاندا ہے علامہ جرجانی رحمہ اللہ دی تعریف کردے نے کہ نفس نو ہر وقت خواہشات دے پیچھے لا کے رکھنا جدر نو دل کیتا ہے جنج دی خواہش دل وچ چاہیے ادھر نو ٹر پینا اپنے نفس نو ادھر لا کے رکھنا اینوں غفلت آکھیا جاندا ہے غفلت دے نقصانات اگر صرف دو چار مثالاں دنیاوی طور تے مثالاں دینا بات سمجھ آئے گی انشاءاللہ ایک ڈرائیور ہے جہازہ پائلٹ ہے یا ٹرین دا کوئی ڈرائیور ہے انہیں پیچھے کتنیاں سواریاں بیٹھیاں ہوں دیا جانی بھی پیچھے کہہ لو کہ جانا بھی بیٹھیاں ہیں مال بھی ہے سارا کچھ بھی ہے ایک ڈرائیور پوری بس نو گاڑی نو ڈرائیو کر رہا ہے ایک پائلٹ ایک جہاز نو چلا رہا ہے اگر اے ڈرائیور غفلت دا شکار ہوں ہے تے غفلت دے نتیجے چ کی ہوئے گا حادثہ ہوئے گا
ایکسیڈنٹ ہوئے گا، ایکسیڈنٹ دے نتیجے دے اندر کنیاں جانا جا سکدیاں، اور ٹرینا دے بھی حادثات ساڈے سامنے نے، جہازاں دے بھی حادثات ساڈے سامنے نے، تے گڈیاں دے حادثات بھی ساڈے سامنے نے، کہ ایک ڈرائیور دی غفلت دی وجہ تو نیند آ گئی ہے، نیند دی وجہ تو غفلت چ آ گیا ہے، نشہ کیتا ہے اس وجہ چ غفلت چ آ گیا ہے، یا انہیں توجہ نہیں دے رہے اپنے کام دے اندر، موبائل دے اندر مصروف ہے، گڈی ڈرائیو کر رہا ہے، اس کسی بھی طریقے نال انہیں اپنی ذمہ داری تو غفلت برتی ہے، اس غفلت دے نتیجے دے اندر حادثہ پیش آیا، حادثے دے نتیجے دے اندر کئی جانا دا پیچھے نقصان ہو گیا۔ ایک ڈاکٹر ہے، اوپریٹ کر رہا اپنے مریض دا علاج کر رہا ہے، اگر وہ اپنے مریض دے علاج دے اندر غفلت برتدا ہے تو وہ اپنے مریض نو بچا لے گا؟ ایک ایک سیکنڈ اور ایک ایک لمحہ ڈاکٹر دا قیمتی ہوتا ہے کہ وہ توجہ دے نال اپنے مریض دا علاج کرے، خاص طور پہ جدوں انہاں آپریٹ چل رہا ہوں آپریشن، اگر ڈاکٹر ایتھے ذرا بھی غفلت برتے گا تو بندے دی جان گئی۔ ایک سال طلبا نوں پڑھایا جاتا ہے، سال بعد سالانہ امتحان ہوندے نے، نتیجہ آتا ہے، پاس ہونے والوں نوں اگے کر دیتا جاتا ہے، فیل ہونے والے دی صورت چ پھر اتھے بٹھا دیتا جاتا ہے۔ اگر استاد اپنی ذمہ داری تو غفلت برتدا ہے، شاگرد اپنی ذمہ داری تو غفلت برتدے نے، جدوں سال بعد نتیجہ آئے گا، کامیابی دی صورت آئے گا یا ناکامی دی صورت؟ ناکامی ہے۔ یہ چند مثالاں دنیا دیا دیتی ہے کہ اگر یہ چند ایک لوگ جڑے نے، اسی طرح ہر بندہ اپنی ذمہ داری دے اندر، اپنے کام دے اندر، فیلڈ دے اندر اگر غفلت کرتا ہے گا تو وہ ناکامی کا منہ انہوں دیکھنا پائے گا، جانی نقصان بھی ہو سکتا ہے، مالی نقصان بھی ہو سکتا ہے۔ اسا ایسی غفلت تو کیوں، ایسی چیز تو غفلت دے اندر جا رہے ہیں، انہوں بھلا چھڑیا ہے، جن دے تو غفلت برتن دا نتیجہ انسان دی صدا دی ناکامی ہے، ہمیشہ دی ناکامی ہے، اور ہمیشہ دی کامیابی تو دوری ہے۔ جس چیز دے اندر انسان اگر غفلت برتے گا، اُدا ایمان خطرے دے اندر ہے، اُدا اسلام خطرے دے اندر ہے، اُدی آخرت دی ساری زندگی خطرے دے اندر ہے، اسا کیوں اس غفلت دے پیچ پہ گئے ہاں، کیوں اپنے نفساں نوں ایسیاں چیزاں دے پیچھے لا چھڈیا ہے؟ او میرےو بزرگوں، میرےو ماموں، بہنوں، بھراؤ، نوجوانوں، یہ دنیا دار الامتحان اور دار الابتلاء ہے۔ اگر یہ بھی میں مثال دے کے سمجھا دیا، کیا کوئی طالب علم کسی ادارے دے اندر ہمیشہ رہتا ہے؟ بولے وہ سکول ہے، یونیورسٹی ہے، کالج ہے، مدرسہ ہے، کوئی بھی ہے، کوئی بھی ایجوکیشن لے رہا ہے، انہیں اس وقت تک اتھے رہنا ہے جب تک ان کی متعلقہ جڑی ایجوکیشن ہے، تعلیم ہے، انہوں پڑھن تو بعد ایک امتحان دے کے انہیں کامیاب کر کے وہ باہر ہو جائے گا۔ کی رولا ہی یار، جدو یہ طالب علم امتحان دے دے گا، کامیاب ہو جائے گا، جگہ ٹل جائے گا، انہوں جڑا دورانیہ تعلیم دا اس سکول کالج دے اندر وہ ختم ہو جائے گا۔ ساڑی یہ دنیا دار الابتلاء، ابتلاء، آزمائش، امتحان دا ایک جگہ ہے، اسا ایک وقت تک اپنے امتحان دی تیاری کرنی ہے تھی رہ کے، انج کہہ لو جو میں بچے لیے ایک ادارہ ہوتا ہے، ساڑے پورے انسانیت لیے ایک ادارہ ہے اے دنیا، اسا ایک محدود وقت تک ایتھے آئے ہیں، ساڑے باپ نو جدو جنت چو رب نے اتاریا سی، انہوں نے یہی آکھیا سی الہین ایک مدت تک، وَلَكُمْ فِيهَا مُسْتَقَرٌ وَمَتَاءٌ إِلَىٰ حِينٍ، تواڈا ایتھے ٹھہرنا، تواڈی ایتھے جائے پناہ، رکنا اور فائدہ اٹھانا ایک مقرر وقت تک، کہ اس تو بعد تساں ساڈی طرف پھر لوٹنا ہے۔ اللہ اکبر کبیرہ،
پتہ نہیں کیڑی شے نے سانو تو کھچ پا چھڈیا یا ایھا الانسان او بندیا ما غرک بربک الکریم تینو کیڑی چیز نے کیڑی شے نے او تیرا جڑا بڑا ہی کریم رب رحیم رب اون دے چوں دھوکھے تو پا چھڈیا ہے گا تو اپنے رحیم کریم رب نو ہی بھول گیا اون دیاں گلاں چھڈی جاندا ہے ایتھے یار ایک چھوٹا بھرا وڈے دی گل نہ منے پتر پیو دی گل نہ منے اسی کہندے کڈا گندا بندا ہے بڑا بدتمیز جیہا بندا ہے او دسو اس بندے دی بدتمیزی دا بدبختی دا بد قسمتی دا کی لیول ہوئے گا جڑا اپنے رب دی نہیں مندا پیا اپنے سونے پیغمبر دی نہیں مندا پیا یار اللہ اکبر کبیرہ تے غفلت دا میں مفہوم دسیا ہے ایک ایسی چیز نو انسان پلا دے وے جیدی اہمیت دا اے لیول اے جیدا اعتقاز ہے کہ انہوں ہر وقت یاد رکھیا جائے انہوں کی کہندے نے بول دے نہیں کی کہندے نے او غفلت کہندے نے یار دسن دے نیا ٹھیک میں نہیں ہے گا دے بمار دوسری لگتا ساتھا آدھے ہوئے بیٹھے ہیں جی یار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اپنے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو فرما رہے نے سونیا تسا غفلت دے اندر پینا بھی نہیں تے جڑے لوگ غفلت دے وچ پے ہوئے نے نا انہاں دی نہ اتباع کرنی جے تے نہ انہاں دے وچوں ہو جایا جے انہاں دے وچوں بندہ اودوں ہی ہوئے گا نا جدوں غفلت دے اندر پوے گا اللہ فرماندے نے وَذْكُرْ رَبَّكَ فِي نَفْسِكَ تَضَرُّعًا وَخِيفَةً وَدُونَ الْجَهْرِ مِنَ الْقَوْلِ بِالْغُدُوِّ وَالْآصَالِ وَلَا تَكُن مِنَ غافلین او میرے سنیا پیغمبرا وَذْكُرْ رَبَّكَ فِي نَفْسِكَ سنیا اپنے نفس دے اندر اپنے دل دے اندر اپنے رب نو یاد کرو اپنے رب دا ذکر کرو دون الجہر من القول وَذْكُرْ رَبَّكَ فِي نَفْسِكَ تَضَرُّعًا وَخِيفًا سنیا آجزی دے نال انکساری دے نال تے رب دے کولوں ڈر دیا ہویا دل دے اندر اللہ دا خوف وی ہووے تے اللہ نو یاد کرنا جے دون الجہر من القول اچھی اچھی آوازاں نہیں جے کڈنیاں اللہ اللہ اے نہ ہووے ایک محلہ ادھروں پیا سن دے کدھروں پیا سن دے او میرے سنیا انج دیاں حرکتاں نہیں کرنیاں جے اپنے دل دے اندر اپنے رب نو یاد کرنا اپنے رب دا ذکر کرنا تے دل دی کیفیت اے ہووے اندے اندر آجزی بھی ہووے انکساری بھی ہووے تے دل دے اندر اللہ دا خوف بھی ہووے دون الجہری من القول تے سنیا اچھی اچھی آوازاں نے کڈنیاں جے دل چ یاد کرنا اینو کہندے نے ایسا ایسا یاد کرنا بلغ دوے والا سا سونیا صبح بھی یاد کرنا تے شام بھی رب نو یاد کرنا والا تک من الغافلین تے جڑے غفلت دے اندر پے گئے نے جڑے اپنے رب نو بھول گئے نے سنیا انہاں دے اندروں نہ ہو جایا جے کتے میرا رب اعلان فرماندا والا تطع من اغفلنا قلبہ عن ذکرنا واتبع ہواہ وکان امرہ فرطا
کہف ہے اللہ فرما رہا نے سنیا اونا لوگاں دی پیروی نہ کرے آجے اس بندے دے پیچھے نہ لگ جایا جے من اغفلنا قلبہو ان ذکرینا جنے دل نو اسا اپنے ذکر تو غافل کر چھڑے ہے اے بندے نے ذکر تو رو گندا نیا اختیار کرن دی کوشش کیتی سی دی نولیہ ما تولا اللہ فرما دے نے جدر کوئی جانا چاندا جا چلا جا میرا رب نہ تے کسے نو ہدایت تے مجبور کردا نہ میرا رب کسے نو گمراہی تے مجبور کردا جے وما تشاؤون الا ان یشاء اللہ ان اللہ کان علیما حکیما او لوگو میرا رب بڑیا حکمت والا علم والا ہے اگر کوئی گمراہی دے راستے تے چلنا پسند کردا رب اجازت دے دیندا ہے میرے رب نے اختیار دیتا ہویا ہے اگر کوئی ہدایت دی طرف آنا چاہتا ہے میرا رب نو ہدایت دی اندر آسانیاں پیدا کر دے دینے او میرے سنیا والا تطع من اغفلنا قلبہ عن ذکرنا او سنیا جڑے بندے دے دل نو اسا اپنے ذکر تو غافل کر چھڈیا ہے اوندی اتباع نہ کر لیا جے اوندی پیروی نہ کر لیا جے او میرے سنیا اے بندہ تے اپنے وطبا ہوا ہو اے بندیاں بندہ اپنی خواہشاں تے نفس دی پیروی کردا ہے ان دا دل برائی دی طرف لے کے جاندا ہے چلا جاندا ہے ان دا دل کہندا گانے سننے دے گانے سنن لگ پیندا ہے ان دا دل کہندا نماز چھڈ دئیے چھڈ دیندا ہے ان دا دل کہندا اے کر لئیے حرام دے اندر پہ جائیے اے پہ جاندا ہے دل دی ایک ایک گل مندا جاندا ہے تے میرا رب فرماندا ہے وکان امرہ فرتا سنیا اس بندے دا ہر معاملہ اس بندے دا ہر کم حد تو ودیا ہویا ہے اے اپنے دل دی پیروی کردا ہے تے دل بندے نو جدوں برائی دی طرف لے کے جاندا ہے تے پھر حد تو ہی ودھ جاندا ہے بندہ تے اللہ اپنے مومن بندیاں نو وی ایہی ارشاد فرما رہے نے یا ایھا الذین آمنو او ایمان والیو یا ایھا الذین آمنو اتقوا اللہ او ایمان والیو اللہ دے کولو ڈر جاؤ ولتنظر نفس ما قدمت لغد او تہاڈے اندروں ہر بندہ ویکھے غور کرے کہ او دے نفس نے او دے لی اگے کی بھیجیا ہویا ہے اج موت آ جاندی ہے اج تو پہلے جڑی 15-20-50-70 سال دی عمر گزار آیا ہے میرے تے تیرے نفس دے اگے کی بھیجیا ہویا ہے وَلْتَنْظُرُ نَفْسُ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ جے تے تنہائی دے اندر بہ کے اللہ دے نال ملاقاتاں دی سوچ آ جاندی ہے کہ یار مینوں ہن وی موت آ سکدی ہے جے تے دل اطمینان جا جاندا یار آ دیئے تے آ جاوے کوئی گل نہیں خیر میرے جانا تے ہے وے تے سمجھ لا دل اطمینان والا ہے اس دل نے رب دیاں پیرویاں کیتیاں اس دل دے اندر رب دی محبت پی وسدی جے تے اگر ڈر لگدا ہے کہ اگے نہیں جانا رب دیاں ملاقاتاں نہیں کرنیاں اگر ڈر لگدا ہے کہ اگے کچھ نہیں جے پیجیا تے ویرا ہلے موقع ہے سمجھ سکدے اتباع کر سکنے ہاں اللہ دے سامنے ہاتھ اٹھا کے دو کا صبح دئیے میرا رب صاحب کا ساری زندگی دے گناہ معاف کر کے یبدل اللہ سیئاتہم حسنات اللہ نو برائیاں نو نیکیاں دے اندر بدلن واسطے وی تیار جے اوئے کوئی گناہ وعدہ ماریا میرے رب دے دیوارے تے آئے تے صحیح اللہ فرماتے ہیں وَلْتَنْظُرْ نَفْسُ مَا قَدَّمَتْ لِغَدٍ او لوگو
دیکھو تے سی ساڈے نفس دے اگے کل واسطے قیامت واسطے قبر واسطے کی پیجے وَتَّقُ اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ میرا تے تیرا رب ساڈی اک اک حرکت تو واقف جے تنہائی دے اندر موبائل دیاں سکرینا تے کی پیا چلدا میرا رب جاندا ہے اوے دوستاں تو ماں پیو تو بھراواں تو تے بچ سکدا ہے کیندے نال رابطے پہ چل دے نے کیندے دا تعلق پیا رکھدا ہے کنا غیر محرماں دے نال گلاں پیا کرنا ہے رات دیاں تنہائیاں دے اندر رب دیاں نافرمانیاں پہ کرنے آ اللہ فرما دینے وَتَّقُ اللَّهَ لوگو بندے دے پتر بن جاو او لوگو باز آ جاؤ تواڈی اوقات اینی نہیں جے تواڈے اندر طاقتاں نہیں جے میں رب دے عذاب نوں برداشت کر سکو وَتَّقُ اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ اللہ فرما دے نے جڑا کچھ کل دے جے رب جاندا جے ویندا پیا خبر رکھدا ہے اس اگلی قرآن دی بڑی پیاری جھنجھوڑ دین والی آیت جے تے میرا رب مومناں نوں ارشاد پیا فرما رہا جے والا تکونو کالذین نسوا اللہ فانساہم انفسہم اولئک هم الفاسقون اللہ فرما دے رہے والا تکونو کالذین نسوا اللہ او لوگو انہاں دے اندروں نہ ہو جایا جے جنہاں نے اپنے رب نو بلا دتا ہے دنیا دی زندگی دنیا دیاں نعمتاں دے اندر عیش و عشرت دے اندر پہ کے رب تو غافل ہو گئے نے فانساہم انفسہم اللہ فرماتے نے انہاں نے ساڈے ذکر تو دوریاں اختیار کیتیاں انہاں ساڈے واجبات تے فرائض تو منہ موڑے نے اے ساڈے ذکر تو غافل ہوندے نے فانساہم انفسہم میرا رب فرماتا ہے اسا انہاں نو انہاں دیاں جاناں تو ہی بے پرواہ کرتا ہے انہاں نو انہاں دیاں جاناں تو ہی غافل کرتا ہے اولئک هم الفاسقون اللہ فرما دے نے ای لوگ فاسق تے فاجر جے گناہگار جے رب دے ذکر تو دوریاں میں تے تو اختیار کرانگے اللہ ساڈی توجہ ساڈے جسم تو ساڈی جان تو دور کر دے وے گا اے دنیا دے اندر بھی اپنے جان دی پرواہ نہیں کردا ظلم پیا کردا ہے اپنی صحت دا خیال نہیں رکھدا آخرت دے معاملے دے اندر بھی اپنی جان تے ظلم پیا کردا ہے او جہنم دیا گواہ سے اپنے جسم نو بالن پیا بنا رہے ہے اپنے جسم نو ایندھن دے طور تے پیش کرنا چاہ رہے ہے تے اللہ فرماندے نے او مومنو او میرے او وَلَا تَكُونُوا كَالَّذِينَ نَسُوا اللَّهَ فَأَنسَاهُمْ أَنفُسَهُمْ أُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ اے لوگ فاسق تے فاجر جے تے میں کہنا چاہنا اوئے کر کر بدیاں بڑا ہوئیو تے لک ٹوٹ گیا تیرا اوئے کر کر بدیاں بڑا ہوئیو لک ٹوٹ گیا تیرا
تے پھر وی بدیو باز نہ آیو او واوا مرد دلیرا تے ہڈیاں کمبن گوڈے کھڑکن اوے ہڈیاں کمبن گوڈے کھڑکن تے کوب نکل گیا تیرا تے پھر وی بدیوں باز نہ آیو تے پھر وی بدیوں باز نہ آیو اوے واوا شخص دلیرا ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون دیکھیتے میرا رب ارشاد فرما رہے ہیں يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن الآخرة هم غافلون اللہ فرماتے ہیں اے لوگ دنیا دیا ظاہری جڑیاں خوبصورتیاں نے ظاہری اعمال نو ویندے نے اے دنیا دی ظاہری چہل پہل نو ویندے نے اے قبر دے چند قدم تھلے اندھیریاں کوٹھڑیاں دے اندر کی پیا چلدا ہے اسا جنت دے اندر باغا چو باغ وی بنا سکدے ہاں اوے اسا جہنم دے انگاریاں دے اندر اس قبر نو انگارا وی بنا سکدے ہاں یا لمود ظاہرا من الحیاۃ الدنيا وهم عن الآخرة هم غافلون اے دنیا دے ظاہری چیزاں نو ویکھ کے اندر پی گئے نے تے جدوں معاملہ آخرت دا آندے غفلت دے اندر پی جاندے نے تے قرآن دا اگلا مقام میرا رب سونے پیغمبر نو کہہ رہا سونے وا انذرہم او گگے دے رہن والے قرآن دی آیت بڑی جھنجھوڑ دین والی او وا انذرہم یوم الحسرات اذ قضی الامر وهم فی غفلۃ وهم لا یؤمنون اے آیت میرا پیغمبر ادوں پیا پڑھدا جے صحابہ موجود نے تے میرا سونا پیغمبر فرماتا میرے یارو قیامت دا دن ہونا جنتی جنت دے اندر چلے جان گے جہنمی جہنم دے اندر چلے جان گے تے جنت و جہنم دے درمیان ایک دیوار تے بعض روایتاں دے اندر سنن ترمذی دی روایت دے اندر حدیث دے الفاظ نے پلشلات دے اوپر موت نو مینے دی شکل دے اندر لے آندا جائے گا جنتیاں نو آواز دیتی جائے گی او جنتیاں غور کرے آ جائے جنتی پریشان ہو جان گے شاید کہ جنت چو نکل جانا ہے جہنمیاں نو آواز دیتی جائے گی او جہنمیاں تو سامی دیکھے آ جائے اے بڑی خوشی دے نال اپنے سراں نو اٹھاون گے شاید کہ جہنم دے اندروں نکلن دا وقت آ گیا ہے تے میرا سونا پیغمبر فرماتے ہیں نا دوناں نو متوجہ کر کے موت نو مینے دی شکل دے کے تے پوچھیا جائے گا او جنتیو تساں وی دسو جہنمیو تساں وی دسو اینوں جان دے جے کہ نہیں جان دے ویکھیا جے کہ نہیں اے جنتی وی قرار کرن گے جہنمی وی قرار کرن گے سونے رب اساں دنیا تے ویکھیا ہے جدوں سانوں موت آئی سی اساں اینوں ویکھیا سی اے موت ہے
تے اللہ ایدے گلے تے چھری فرما دین گے ذبح کر دیتا جائے گا جنتیاں نو آکھیا جائے گا او جنتیو اج تو بعد تہاڈی خوشی دے اندر میں رب ہور اضافہ کرنا چاہنا کہ اج تو بعد موت نہیں جے آئے گی اے جنت دیاں نعمتاں ہمیشہ لئی تہاڈے واسطے تیار کیتیاں موت نہیں جے کتے دنیا واکو موت دی پریشانی نہ لے کے بیٹھے رہے آ جائے تے جہنمیاں دے غم دے اندر اضافہ کر دیتا جائے گا او جہنم والے او تساں وی گواہ ہو جاؤ ویکھ لو اس جہنم دے تپ دے انگارے دے اندر کتے موت دی تمنا نہ کرے آ جے کہ موت آئے گی جان چھٹ جاوے گی ایتھے سدا ہی رہنا ہمیشہ ہی رہنا جے تے نال میرا پیغمبر ایک قرآن دی آیت پڑھتے نے وانذرہم یوم الحسرت میرے آ سنیا انہاں لوکاں نوں اس حسرت والے دن تو او تمنا والا دن جدو لوگ حسرت کرن گے کاش کہ دوبارہ لوٹا دیتے جائیے تے نیک عمل کر کے آئیے وانذرہم یوم الحسرت اذ قضی الامر وهم فی غفلۃ وهم لا یؤمنون اللہ فرماتے ہیں اج غفلت دے اندر پہ کے تے آخرت نو بھلان دے پے نے سنیا تسی دس دیو ایک دن ویلا بھی آنا جے جدو حسرت کرو گے وہ ویرا قبر دے اندر پیا ہوانگے اوتھے سوچاں گے اللہ سنیا مہلت دے دے فیقول رب لولا اخرتنی الی اجل قریب فاصدق واکن من الصالحین جدو موت دا ویلا بالکل قریب ہوئے گا بندہ حسرت کرے گا تمنا کرے گا اللہ کو تھوڑا یا ٹائم دے یار میں صدقہ بھی کراں گا نیک عمل بھی کراں گا تیری فرما بلداری کراں گا مہلت دے دے وَلَنْ يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ تے اودوں پھر مہلتاں کون دی جے لبنیاں غفلت دیاں دو قسمان نے ایک ہوندی ہے محمود غفلت تعریف کیتی گئی جن دی رب نے بھی تعریف کیتی ہے میرے پیغمبر نے بھی تعریف کیتی ہے ایک قسم دی مذموم غفلت میرا رب بھی مذمت کرتا ہے تو سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بھی مذمت کیتی ہے اس غفلت دی جڑی محمود غفلت ہے جن دی رب تعریف کرتا ہے وہ غفلت ہے کہ اللہ نے زنا تو بدکاری تو بے حیائی تو شراب تو نماز چھڈن تو غیر محرم دی طرف تکن تو جننے بھی حرام دے کام نے رب نے منع کیتا ہے اے مرد ہووے یا عورت ہووے اگر انہاں کماں چوں غفلت وچ ایک بندہ ہے انہوں پتہ نہیں شراب شے کی ہے پینی ہے دفع مارو سوچدا ہی نہیں دا زنا دے بارے خیال ہی نہیں لے آنا چوری دے بارے خیال ہی نہیں لے آنا کیوں اللہ نے منع کیتا ہے غفلت ہے ان دی اللہ تعریف کر دینے اللہ فرما دینے ان اللہ دینا او گگیالیا بڑی پیاری آیتی معاشرتی زندگی نو سنوارن واسطے بھی ان اللہ دینا یرمون المحسنات الغافلات المؤمنات لُعِنُوا فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ اللہ فرماتے ہیں وہ لوگ جڑے اِنَّ الَّذِينَ يَرْمُونَ الْمُحْسَنَاتِ الْغَافِلَاتِ
پاک باز عورتاں تے غافل عورتاں جڑیاں برائی تو غافل رہندیاں نے بے حیائی تو غافل رہندیاں نے بدکاری تو غافل رہندیاں نے رب دی نافرمانی تو غافل رہندیاں نے ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات مومن تے پاک باز عورتاں جڑیاں برائی تو غافل رہندیاں نے اللہ دی منع کردہ چیزاں تو غافل رہندیاں نے او گگے آلیا جڑا بندہ اینا تے الزام لگاندا ہے اینا تے بہتان لگاندا ہے عورت بڑی پاک باز ہے بڑی باحیا ہے باسیرت وی ہے اوندے تے الزام لگان والا الزام لگاندا ہے اینے بدکاری کیتی ہے او جیویں میری تے تیری ماں عائشہ تے الزام منافقاں نے لا چھڈیا تے میرا رب فرماندا لوئینو فی الدنیا والآخرہ او پتا چلنا جڑے بدبخت و منافق فاسق تے فاجر میری تے تیری ماں عائشہ نو نہیں چھڈ دے اونا تے الزام لا دیندے نے تے او معاشرے دی کسے عام عورت تے وی الزام لا چھڈ دے نے تے اللہ فرماندے نے لوئینو فی الدنیا والآخرہ او میرے رب نے انہاں تے دنیا تے وی لعنت بھیجی جے تے آخرت تے وی میرا رب لعنت بھیجدا جے تے یاد رکھیا جے جندے تے لعنت میرا رب کر دے وے رسول کر دے وے حتی کہ ایک عام آدمی وی اگر کسی چیز نو ملعون قرار دیندا تیرے تے لعنت ہووے اللہ اس چیز دے اندروں خیر کڈ لیندے نے اللہ اس چیز دے اندر خیر نہیں جے رہن دیندے تے اللہ ایہو جے جڑے بہتان بازیاں کردے نے فرمایا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم تے اللہ نے آخرت دے اندر بھی انہاں لئی بڑا وڈا فرمایا سا عذاب تیار کیتا ہے مضموم غفلت دیاں تین قسمان نے اگے مزید ایک دے اندر آ دی ہے مضموم غفلت دے اندر اے عام غفلت ہے ایویں عارضی طور تے رہندی ہے پھر چلی جاندی ہے ان دے اندر کوئی بھی بندہ ہے مسلمان مومن شکار ہو جاندا ہے اس غفلت دا تے ان دا بھی اللہ تعالیٰ نے قرآن دے اندر ذکر فرمایا اللہ فرماندے نے ان الذین اتقوا اذا مسہم طائف من الشیطان تذکروا فإذا هم مبصرون ایک مومن بندہ شیطان انہیں دل چ وسوسا پاندا ہے برائی دا گناہ دا اللہ دی نافرمانی دا اے بس انی کہ دیری غفلت پیندے نے کہ شیطان نے انہوں ورگ لایا تے اللہ فرماندے نے جدو شیطان وسوسہ پاندا ہے تذکرو انہوں رب دی یاد آ جاندی ہے حضرت صاحب جدو رب نال لگیاں ہون تے رب پھر آپدیاں نوں ضائع نہیں کردا رب اپنیاں نوں ضائع نہیں کردا وہ بچا کے رکھدا شیطان نے چیلنج کیتا سی نا تیرے بندیاں نوں قیامت تک گمراہ کراں گا اللہ نے کہ فرمایا سی چیلنج دیتا جگ کر لویں چیلنج دیتا گیوں انہوں پتا جڑے میرے ہونے انہوں نے تو ککھ بھی بگاڑ سکتا تے جڑے میرے نہیں ہونے انہوں نے منو پرواہ ہی کوئی نہیں وہ جان جہنم وچ دے جتھے مرضی جان کی خیال ہے انہوں نے تیرے پیچھے لگنا ہے تے جڑے میرے ہون گے انہوں نے تو کچھ ورگلا سکتا ان الذین اتقوا اللہ نے پہلے تقوی دا ذکر کیتا ہے بے شک وہ لوگ جڑے اللہ تو ڈردے نے او جنہاں دے دل دے اندر رب دا ڈر ہوندا ہے رب دا تقوی ہوندا ہے اذا مسہم طائف من الشیطان تذکروا جدو شیطان دا ایک لشکر انہاں نوں چھوندا ہے وسوسہ پاندا ہے برائی دا انہاں نوں اللہ دی یاد آ جاندی ہے فإذا هم مبصرون
تے انہاں دے دل دیاں اکھاں کھل جاندیاں نے انہاں دی بصیرت جاگ جاندی ہے اے شیطان دا کم ہے میرے رحمان دا کم نہیں تے جڑی دوسری غفلت ہے منکر غفلت ہے جن دے اندر مسلماناں دی اکثریت پہ جاندی ہے شادی ویاہ دا ویلا آندا تے رب دیاں نافرمانیاں تڑے نال کردے نے رمضان آندا تے سارے صحابہ ہی بن جاندے نے سارے ہی مومن بن جاندے نے اے منکر غفلت دا شکار ہو جاندے نے تے اللہ فرما اقترب للناس حسابهم او لوگاں دے حساب دا ویلا لوگو بڑا ہی قریب آ چکے ہیں اقترب للناس حسابهم وهم فی غفلة معرضون لوگ اندے تو اتر اعراض کر رہے نے منہ موڑ رہے نے جنازہ پڑھنے ہاں دفنا کے آ گئے کوئی ساری روح تے اثر نہیں ہوندا اے جندا پڑھ کے آئے ہاں ایک دن ساڈا وی پڑھی جڑا اسیں سمجھنے شاید اسیں آمین کہہ واسطے جمے ہگے ہاں اج جن نے میرے تو علاوہ نے میں صرف انہاں دے جنازیاں تے آمین ہی کہنی ہے میرے تے کدوں کسے نے آمین کہنی ہے جڑا بندہ اس غفلت دے اندر ہوے نا یار کدی چھ چھ مہینے غفلت ہی رہ جاتا ہے شیطان دے پیچھے تے کئی چھ چھ مہینے تبلیغ جماعت والیاں نال لانا آندا ہے کدی کدی ان دی داڑھی اتھوں تک آ جاندی ہے ماشاء اللہ اگلے چھ مہینوں چ ویکھو گے تے دوبارہ اس طرح نال دی پھرے گا اے بندہ منکر غفلت دے اندر شکار ہو گیا ہن ان دا حل اے آ کہ جڑا ان دا نیک بھرا اے مسلمان اے آنڈی اے گوانڈی اے گلی محلے دے رہن والا ہے وہ اینوں اللہ تو ڈراندا رہے وقتاً فوقتاً تلقین کردا رہے واضح و نصیحت کردا رہے اللہ دے عذاب تو ڈراوے رب دی رحمت دی امید دلاوے کلا ڈرانا ہی نہیں چاہیے اللہ دی رحمت دی امید بھی دینی چاہیے جے بندہ ڈرائی جاوے بندہ پتہ کی سمجھتا ہے شیطان پھر ساتھ دیندا ہے وہ بندے دے ذہن سے خیال پاؤدا یار جڑے رب نے اتنا تینوں سزا دینی ہے تو گناہ انہیں کر لینے ہوں انہوں نے معاف کو نہیں کرنا ہی چھڈ پرے دنیا دی مرضی دی گزار نہیں اللہ دی رحمت دی امید نال دلاؤ کہ یار آؤ رب والا آ انشاءاللہ جنہیں کیتے نے اللہ میرا پانی ربڑ پھیر دے گا رب ربڑ اسا دا ربڑ پھیرنے رب ربڑ نہیں پھیردا رب انہاں نوں ہی اتے عنوان ہی رب بدی دا مٹا کے نیکی دا فرشتہ نوں کہندے لا کے تھلے ساریاں بدیاں نوں کنورٹ کر دیو انورٹر رکھے ہوئے نے رب نے کنورٹر بدلن والے کہ برائیاں نوں کنورٹر چ پا کے تے کی کر دینا نیکیاں چ بدل دیو میرا رب کہندا کوئی آت سی ان اللہ یغفر الذنوب جمیعا او میرا رب تے سارے گناہ معاف کر دیندا ہے کوئی آن والا آوے تے سی تے تیسری جڑی غفلت جے غفلت تامہ ان دے اندر کافر پے ہوندے نے جڑے ایمان ہی نہیں لے کے آندے تے اللہ انہاں دی مثال انج دیندے نے اللہ دی نا یاکلون و یتمتعون الذین یتمتعون و یاکلون کما تاکل الانعام فرمایا ہے جڑے کافر نے جڑے بالکل ایمان ہی نہیں لے کے آندے عیسائی نے یہودی نے بدھ مت نے ہندو مت نے کرسچن نے کسی بھی مذہب نہ تعلق رکھ دے اسلام دے اوپر نہیں دے فرمایا لوگو انہاں دی مثال ہے جے اللہ دینا یتمتعون و یاکلون کما تاکل الانعام اے دنیا تو فائدہ انج اٹھاندے نے انج کھاندے نے جن میں چوپائے پہ کھاندے نے جانور کھاندے نے والنار مثوی لہم تے میرا رب فرما رہا سا انہاں دا ٹھکانا جہنم تیار کیتا جے قرآن دا آخری مقام بات ختم کریے تے کیتے میرا رب فرما دا والا قد ذرانا لجہنم کثیرا من الجن والانس لہم قلوب لا یفقہون بہا ولہم آئین لا یبصرون بہا ولہم آذان لا یسمعون بہا اولئک
کل انام بل هم اضل اولئك هم الغافلون. اللہ فرمانے نے لوگو اسا انسانات جنہ دی کثیر تعداد نو جہنم واسطے پیدا کیتا ہے ایویں تے نہیں ہزار دے اندرو ایک جنت چ جانا 999 ادھر جانے نے. فرمایا ولقد ذرانا لجہنم کثیرا من الجن والانس تے انہاں دی اللہ نشانیاں بیان کردے نے جنہاں نو جہنم لئی پیدا کیتا گیا ہے. فرمایا اللہم قلوب لا یفقہون بہا اسا انہاں نو دل دیتے نے سمجھدے نہیں دے اللہ دی آیتاں تے غور و فکر نہیں کردے واز و نصیحت نو قبول نہیں کردے. ولہم اعین لا یبصرون بہا اسا انہاں نو اکھاں دتیاں نے رب دی آیتاں نو پڑھدے نہیں دے رب دی نشانیاں نو ویکھ کے تے غور و فکر نہیں کردے. ولہم آذان لا یسمعون بہا تے اللہ فرماندے نے اسا انہاں نو کان دتے نے سن دے نہیں دے اللہ دے فرامین تے کان نہیں در دے علماء دے کمی اللہ تو ڈرانا ہے علماء دا تے کمی نماز دا کہنا نیکی دا کہنا برائیاں تو روکنا ہے ایتے کہندے نے آخرت دیاں تیاریاں کرو چھڈ لو میرا رب کہندا والا ہم آزان اللہ یسمعون بیان او بدبخت جے او بندہ جڑا میرے رب دے فرامین تو کان موڑ دے گانے سندا فلما وے لیندا ڈرامے ویکھ لیندا جدو میرے رب دیاں گلاں دیاں نے تے کناں چنگلیاں دیندا دور بھج جاندا ہے. اللہ فرماندے نے اولا کا کل نام او لوگو انہاں دی مثال جے جویں تہاڈے گھراں دے اندر بنے ہوئے ڈنگر جے گائے تے بھینس تے چپائے تے اونٹ تے بکریاں نے انہاں جنگلاں دے درندیاں نوں ویکھ لو جویں اے بے عقل جے میں اے بندہ وی بے عقل جے. اللہ سونے اے جانور تے تیریاں تعریفاں وی کردے نے اے جانور تے تیرا شکر وی ادا کردے نے اے مجھاں نوں کدے پانی پیاو تے پانی پی کے کی کردی ہیں ادا منہ تاں چک لیندی ہیں کئی جانور ایویں کردے آ پانی پی کے تے منہ پتہ لگدا ہے اللہ دی رب دا قرآن گواہیاں دے رہا ہے ایک ایک پتا ایک ایک درخت ایک ایک جاندار چیز انساناں تے جنہاں تو علاوہ رب دی اتباع چ اپنی اپنی شکل دے اندر رب دی تسبیح تحلیلات تکبیرات بیان کر رہی ہیں تے اللہ تعالیٰ نے جانوراں چ پھر فرق کیتا ہے کہ اگر انہوں میں کہاں گا کہ اولائی کا کل انعام اے جانوراں دی طرح نے ہو سکتا جانوراں اعتراض کیتا ہوئے سونے رب ساڈا کی قصور ہے تے اللہ فرماندے نے بل ہم اضل او لوگو اے تے جانوراں تو بھی بدتر جے اولائک ہم الغافلون تے لوگو اے لوگ جڑے غفلت دے اندر پہ چکے نے تے میں کہنا چاہنا گیرج کی جانے قدر پھلاندا اوئے گیرج کی جانے قدر پھلاندا مردے کھاون والی تے قدر پھلاندا بلبل جانے صاف دماغ والی تے قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے قدر نبی دا صحابہ جانن او جڑے ستے وچ مدینے تے قدر یوسف دا معلوم ہویا
پایا مصر گیا نو او جدوں قدر نہیں تے کتے کھواں دے وچ سٹ دے پھر دے نے اوے قدر یوسف دا معلوم ہویا پایا مصر گیا نو قدر نبی دا معلوم ہو سی اوے اج میرے پیغمبر دا قدر پیا نہیں او جاننا او میرے پیغمبر دیاں سنتاں دی قدر نہیں او کرنا تے قدر نبی دا معلوم ہو سی وچ قبر پیا نو اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اللہ سانو سارے انو جنت دے اندر اکٹھیاں فرمائے اللہ سانو سارے انو جنت دے اندر سونے پیغمبر دی ہمسائیگی نصیب فرمائے جدو موت آئے تے اللہ اپنا محبوب کلمہ ساڈی قلم دے اوپر ساڈی زبان تے جاری فرمائے ایمان دی حالت دے اندر تقوی دی حالت دے اندر اخلاص دی حالت دے اندر اللہ اپنی ملاقات نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ